آ روک، روک۔ ہاں، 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 ہاں۔ ہیلمٹ کتھے ای؟ کیا شے؟ Helmet, helmet. Helmet? ہاں جی۔ ہیلمٹ میرا بھاویں جدی ہووے، توں کون ایں؟ اسی پولیس والے آں۔ پولیس آں؟ ہاں۔ تے وردی کدے؟ اوئے وردی اسی اس پاروں نہیں پہننے آں بھئی دوروں چور اچکا ویکھ کے نا، تے انہاں نوں پتہ لگ جاندا پولیس والے نیں تے او مر جاندے نیں۔ اچھا۔ ہاں۔ تے تاں تسی ایہہ سول وردی جے؟ ہاں۔ اچھا، اچھا، مینوں پتہ نہیں لگا جناب، میں معذرت چاہنا یار۔ اچھا، مینوں تے ویکھ کے دوروں معلوم ہی ہویا بھئی ایتھے تے ویسے ایویں کھلوتا بھئی ایویں کائی شے کھوون والا مینوں پتہ جناب، ایہہ تاں پولیس ہے۔ ہاں جی۔ آ گل اصل اے نا بھئی اگلے دے ہیلمٹ تاں میرے آ سر تے۔ ہاں۔ سر تے ہیلمٹ رکھیا تے میں جاندا پیا توں تیز۔ ہاں۔ او ہکے ہی سر توں ہیلمٹ ڈگا ہیٹھاں تے ہو گیا بھج۔ آ جناب، میں ہیلمٹ لوݨ پیا جانا تے نواں لے کے میں ہنے آ، توں اتھے ہی کھلو۔ 5 منٹاں میں ہیلمٹ لے کے جایا تے تینوں وکھیساں رتا ہویا یا کالا ہویا تاں نواں نواں سوہنا سوہنا تینوں۔ او بعد وچ اسی، پہلے ہن تاں کوئی نہیں نا، ہن کڈھو اتھے چالان کڈھ۔ ہاں؟ گڈی سٹینڈ تے لا تھلے۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ یار، اج ہیلمٹ چالان تاں پئے گیا۔ لو جی، لو جی، لو جی۔ بس ٹھیک ہے۔ مینوں پتہ لگ گیا ایہدے پچھے۔ ہیلمٹ میں نال رکھساں۔ کوئی نہیں، کوئی نہیں۔ ہیلمٹ تاں میں نال رکھساں۔ ٹھیک ہے جناب، مہربانی جناب۔ جی، جی۔ اج تساں رشوت لے کے چھڈ دتا۔ ایہہ وی تہاڈا احسان ہے، نہیں تاں کون چھڈیندا رشوت آ؟ اور خیر ہے۔ او کھلو، او کھلو، کھلو۔ آ پولیس والا بندہ کھلوتا ای او۔ ہاں۔ ہویا یار، جیہڑا کل میں ٹپیا سو نا۔ ہاں۔ آ پولیس والا بندہ بڑا سخت ہے۔ اس مینوں روک لیا، اس آکھیا ہیلمٹ کدے؟ آ جیہڑا سامنے کھڑا ہے۔ آہو، جیہڑا سامنے کھڑا ہے۔ تے میں آکھیا ہیلمٹ تاں ہا کوئی نہ۔ ہاں۔ بھاؤ، اس جرمانہ میتھوں لے لیا۔ اس آکھیا اج جرمانہ دے جا 1000 روپیہ۔ اگاں واسطے ہیلمٹ گھت کے آویں، ہیلمٹ لے کے، تے ہیلمٹ تینوں پتہ کوئی نہیں، میرا بھج گیا۔ تے ہن آ جیہڑا وریامی گیا موڑ ہے، اوتھے کھڑا۔ تے باؤ ہن مڑ بمال بن گیا، اوتھوں تاں کوئی نہ کھلوتا، وڑا کے ٹپ آیا تے آئے جا گسا کھلوتا بمال بن جا۔ ہن آپاں کی کروں؟ اللہ والے سوں چار لگا لواں، جا سکدے آپاں۔ او تاں میں آنا ہوائیاں جی، تاں آپاں پائپ جاونا تے راہ تاں ایہو۔ چل۔ پولیسیا ہی بڑا سخت۔ چل، ویکھ لینا تے چل۔ جاونا تاں کتھے؟ ویکھی جاسی، اللہ تعالیٰ ایمان دیسی، بندہ تاں بڑا سخت ہے۔ روک، روک۔ اچھا، تے ہیلمٹ کتھے ای؟ کل توں اتھوں لگا تے توں پیا آہنا میں ہیلمٹ لوݨ جا رہیا، توں کتھے ای ہیلمٹ؟ توں مینوں وکھا ہن۔ جناب، گل ہلاوݨ نہیں، جیہڑا چالا کل میرے نال ہویا ہے نا، شالا کسے نال نہ ہووے۔ کل میں تہانوں دسیا بھئی ہیلمٹ لوݨ جاندا پیا۔ ہاں جی۔ میں ہیلمٹ لوݨ وگ گیا شہر۔ جدوں میں شہر گیا نا، اگوں جناب کے جیہڑی ہیلمٹاں والی دکان ہے نا، ہاں جی۔ اوہدے اگوں اک بندہ ریڑھی لا کھڑوندا۔ او ریڑھی لا کھڑوندا چھولیاں والی۔ ہن جیہڑا ہیلمٹاں والا ہے، اس اونوں آکھیا بھئی اے ریڑھی اگاں پچھاں کر لے، اتھے نہ کھوائی میری دکان دے اگوں۔ ہاں۔ اس آکھیا میں اتھے ہی کھواوݨی۔ اس آکھیا اے توں نکا جا، اس آکھیا میں اتھے ہی کھواوݨی۔ اس آکھیا واندا رہ پراں ہیلمٹاں والے، آکھیا میرا ناں ہی ہیلمٹ ہے۔ میں دکان ہیلمٹ رکھنا، اس وجہ توں لوکی مینوں ہیلمٹ آہندے نیں۔ اس آکھیا میں ہیلمٹ مار کے سر پاڑ دے۔ اگوں اس آکھیا توں ہیلمٹ مار، میں تینوں چھولے ایں چوائیساں توں زندگی سایا۔ او پئے بکھی گئے۔ او جناب، بکھی جدوں پین تے آن اوہدا چھلیا اک دوجے نوں۔ میں آکھیا مسلمان دا کم ہے چھڈاوݨا، تے میں چھڈا لینا۔ جدوں میں چھڈاوݨ لگا تے او رکھ تے او تھوکی ہے نا، آئے میرے کھکھاڑے چاہیے، میری ہنے بھائی آؤ جا۔ میں پائے مصیبت آ دی نوں گیا۔ بھئی ہنے او تے میری بھائی۔ میں اتھوں بھائی ہو گیا دنداں دے ڈاکٹر کول۔ میں آکھیا دوائی لے لینے آں، ہنے اوہدی صحیح کر لینے آں۔ جیسے میں اتھے گیا، اوندا کلینک بند۔ جیسے میں اس توں پچھیا، اتھے بندے اک توں، بھئی ڈاکٹر صاحب کے، اس آکھیا او تاں گیا شادی تے۔ میں شادی تے گیا، میں آکھیا چلو اتھے ہی دوائی لے لینے آں شادی توں۔ ہاں۔ شادی تے جدوں گیا، او مینوں ولیمے وڑن نہ دیویں۔ او آکھے اتھے وڑنا نہیں ہے، غیر بندے دی اجازت نہیں اندر۔ میں آکھیا جناب، میں ڈاکٹر نوں ملنا۔ جدوں ڈاکٹر دا ناں لیا، میں آکھیا ہنے او ڈاکٹر ناں کیا؟ او شودا روٹی کھاون لگا، گوشت دی بوٹی آئی گرم، منہ آئی گھتی اس۔ جدوں منہ دے وچ گھتی اس، او آئی گرم منہ تڑکی گیا ہوندا، او سدھی ساہ وی نکلن لگا۔ او ایتھے آن کے پھس گیا۔ اچھا۔ اونوں سٹیا نے گڈی وچ، اونوں ڈاکٹر تے لے کے وگ گئے ہن۔ میں آکھیا لے بھئی ڈاکٹر والا ای بھاویں کم ہوندا پیا، میں بھج تے گڈی ڈاکٹر والی دے نال وڑ گیا۔ میں آکھیا جتھے ڈاکٹر ہے گیا نال میں وی جاساں، ہرگز بوٹی کڈھاونی دا ای نے۔ ہاں۔ جیسے اوتھے ڈاکٹر نوں لے گیا، ڈاکٹر نوں میں آکھیا، جیسے اوندی بوٹی کڈھ رہیا، اوندا منہ تاں اشو دے سڑیا ہویا۔ میں آکھیا جناب، میری انیوں دی اے بابا ٹھیک گئی اے تے اوندا وی علاج کرو۔ او ڈاکٹر کمپاؤنڈر آہدے نوں آکھیا، شودے دا منہ سڑیا ہویا۔ اونوں سمجھ تاں آئی کوئی نہ، بولی سمجھدا دویاں نوں آیا، او آکھیا، ڈاکٹر آکھیا، کمپاؤنڈر نوں معلوم ہویا بھئی ڈاکٹر صاحب آہندا ایندی انیوں پٹ سٹ۔ ہاں۔ او میری حال حال کریندیاں نے وی اس میری دوئی انیوں چک سٹی۔ خنزیر دا خنزیر۔ اوتھوں میں بندہ ہیلمٹ والے کول آیا۔ میں کہیا ہیلمٹ تاں لاہ لئی۔ او ہیلمٹ والا بند کر کے، او اللہ بیلی آیا، آ بکھی پوان۔ اس وجہ تے جناب ہیلمٹ رہ گیا۔ تسی مہربانی کرو تے دھمی تہاڈا میرا وعدہ ہویا۔ ہیلمٹ نواں 0 میٹر لے آساں۔ سر تہاڈے تے چڑھیساں تے آکھساں کہ ٹرو، سوہنے لگسو، فوٹو میں بنائی سکاں۔ تے ہن دی مہربانی کرو تے جاون دیو، دھمی انشاءاللہ لائی ہاں۔ اچھا، تے او تے تہاڈا ہو گیا جرمانہ پچھلا۔ تے تسی بندے کتنے نے؟ اوئے تھلے اوئے۔ لو۔ ڈبل سواری تے پابندی ہے تے بندے تسی ترے چڑھے ہوندے نے اتے۔ جناب، ڈبل سواری تے پابندی ہے، اسی مننے آں تے بندے تاں اسی دو آں۔ دو؟ دو آں جناب۔ اک، دو، ترے۔ بندے تسی ترے نے، مینوں بے وقوف بنائی کھلے۔ اے جناب، آئے ویندا میں، آئے ہک اے، آئے ویندا میں، آئے ویکھ ماشاءاللہ۔ معلوم ہوندا جیویں لکڑ تے لیر ٹنگی کھڑی ہے تے آئے بندہ ویکھ، ہک تے دو ہو گئے۔ تے بے وقوفا، آپ نوں گن۔ آپ نوں میں کیوں گناں؟ سکوٹر میرا، میں آ چلاواں، بندے دو مگر ہونے چاہیدے۔ نالے اے جناب گل اے، کتنے تے پابندی ہے؟ تسی ایویں کرو، چلو میں تریا سی ترے، پابندی کتنے تے؟ دوئیں تے۔ دوئیں تے جناب، آ جیندے رہو۔ چل، اسی بندے کتنے آں؟ تسی ترے۔ ترے۔ تے پابندی دوئیں تے نا، ڈبل سواری تے پابندی۔ اسی ترے آں۔ جدوں اسی دو ہوویے، ادوں تسی سانوں روک سکدے ہو۔ گل تاں نہیں سچی ہے۔ چلو ٹھیک ہے، تے ڈبل سواری تے پابندی ہے تے تسی بندے نے ترے۔ ہاں جی، ہاں جی۔ تے چلو ٹھیک ہے، ہن لاؤ جاؤ تے اگاں لاؤ ایہہ کم نہیں۔ اگاں واسطے جناب اسی ڈبل نہیں چڑھدے۔ ٹھیک، آ جاؤ۔ سارے۔ چل، چل، چل۔ بچ گیا۔ جناب۔ حکم کرو جناب۔ آ جناب، آ جاؤ جی، آ جاؤ۔ آ بندہ نے دوئی وار تے مینوں داء لائی کھلا اے، ہیلمٹ نہیں پہندا تے لا۔ جناب، ہیلمٹ ہے، پنجابی ہیلمٹ جناب، اسی اینوں پنجاب دا ہیلمٹ آہنے آں۔ آ ہیلمٹ ویکھو پنجاب دا۔ ایہہ کی ہیلمٹ ہے؟ تو ایہہ کی چاڑھی میں؟ جناب، ایہہ ہیلمٹ ہے، ایہہ ساڈے علاقے دے وچ ہیلمٹ اسے نوں آہندے نے اسی۔ ایہہ جیہڑا ساڈا علاقہ ہے نا، ایہہ پنڈاں تھاواں تے ایہو ہیلمٹ اسی استعمال کریندے آں۔ سن لو۔ ایہہ تسی استعمال کریندے نے، تسی پنجاب دا جیہڑا ہیلمٹ ہے او کرو۔ ایہہ آئندہ تو نہیں کرنا۔ اچھا، اچھا، شہری ہیلمٹ۔ شہری، شہری۔ جناب، جدوں اسی شہر جاندے نہیں آں تے اسی ہیلمٹ او کیا لاونا ہے اساں جناب، انہاں چکاں دے تے انہاں روڈاں تے سڑکاں کچیاں تے اساں ایہو ہیلمٹ استعمال کریندے آں۔ ایہہ قانون ہے تے پر ہن نہیں کرنا، بولو۔ اچھا، دوآ لئیے۔ ہاں جی۔ اچھا، چلو ٹھیک ہے، میں او دوآ لون جاندا پیاں جناب، تسی ہر واری مینوں روکیندے نے۔ ہاں جی۔ ہن اگلا دوآ لے کے ہیلمٹ، میں صبح، ایہہ تاں ایتھوں والا ایسا استعمال میں کر رہیا نا۔ صحیح ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ اینوں گل دے۔ چلو۔ اگاں توں ہیلمٹ پا کے آؤنا، نہیں تے اتھے سے روک لینا۔ ٹھیک ہے جناب، اگاں میں چائنا the helmet لایا، ایہہ پنجابی ہیلمٹ نہیں ہے۔ چلو ہن۔ چائنا دا آپاں استعمال کرے سائیں۔ چلو ہن۔ السلام علیکم، کیسے ہو ویور؟ ٹھیک ہو؟ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو۔ اسی ویڈیو بنانے آں تہاڈے ہساون واسطے۔ تے اگر ویڈیو پسند آوے تو لائک کیتی کرو، سبسکرائب کیتا کرو چینل نوں، تے زیادہ توں زیادہ شیئر کیتا کرو۔ اساں ویڈیو ایہہ بنائی ہے، اس موضوع تے بنائی ہے بھئی ایہہ ہیلمٹ پولیس جیہڑی ہوندی نا، او ساڈے فائدے واسطے کھڑی ہوندی۔ جتھے کھلوتے ہوندے ہن، ساڈے فائدے واسطے کھڑے ہوندے ہن۔ او سانوں ہیلمٹ اس وجہ توں آہندے ہن بھئی سر تے پا کے ٹریا کرو، کیونکہ ساڈا فائدہ ہوندا ہے۔ تے پنجاب پولیس ساڈے فائدے واسطے ہوندی ہے، اس واسطے ہیلمٹ استعمال کیتا کرو۔ پولیس جو قانون آہندا ہے، اس قانون دے حساب نال چلیا کرو، تے انشاءاللہ نقصان نہیں ہوندا۔ پولیس ساڈے فائدے واسطے ہوندی ہے، اس واسطے اساں ویڈیو بنائی ہے۔ اگر پسند آوے تے شیئر کرنی ہے، لائک کرنی ہے، سبسکرائب کرنی ہے۔ اگر ہور کسے ویڈیو دے وچ دوبارہ حاضر ہوساں، ادوں تک اجازت دیو۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.